قسمت بھیڑی ساڈی۔ کی؟ قسمت بھیڑی۔ میری قسمت بھیڑی اے، تیری نئیں۔ اچھا جی، چلو لاؤ دھکا فیر۔ دھکا ای لا رہی آں، اک تے ایہنوں نا وچارے نوں صحیح ٹرنا وی نئیں آندا۔ ہاں۔ مینوں پنچر والے کول جانا پڑے گا۔ اوہ ایہہ وچارا۔ ہائے۔ تھک گئی آں۔ آ گئے پنچر والا۔ آ گئے۔ او بس، بس، او بس۔ بس۔ بس، ایہہ کی کیتا میں؟ ہر وقت ہیلپ تاں میری کرنی نئیں ہوندی۔ ایہہ وے۔ موٹر سائیکل نوں پھڑ لیا کر۔ ایہہ پھڑی تے ہوئی اے۔ ایہہ میں چھڈ دیاں۔ تے چھڈ دے۔ میں وی چھڈ دیاں وا۔ نئیں، نئیں۔ ہائے اللہ، تھلے کیوں لے گئے او؟ کی ہویا؟ اتے چڑھو۔ ہیلو جی، تہانوں اتے۔ پتا تہاڈا پیمپر لیک ہوئی جاندا اے۔ ہیلو۔ اچھا، لیک تے نئیں ہویا؟ آ میری بڈھی بن، امی نہ بن میری۔ اچھا، ٹھیک اے، تھلے لڑدے ای رہیا کرو۔ کیوں بیٹھا؟ تھلے ہو، تھلے۔ ہیلو۔ او ہیلو کی اوئے؟ ہیلو کی؟ چاچا، ایہہ کی طریقہ تیرا؟ او چاچا، میں تہاڈے کول ڈانگ بھلن آیا چاچا؟ ہیلو۔ کی آ؟ مسئلہ کی اے؟ پاگل ہو کہ ساڈے تے اٹ وجی اے؟ میرا ہون والا، میرا خاوند اے، میرا مزاجی خدا اے۔ ہاں۔ کی آ تیرا؟ میرا مزاجی خدا اے، میرا خاوند اے۔ آہو۔ کھلاں تے۔ تیرے تے؟ میرے تے وی تے ایہدے تے وی۔ بیٹا۔ تیرے تے وی۔ 40 سال ہو گئے نیں مینوں، میرا ویاہ نئیں ہویا، ایہدا ہو گیا، تیرا ہو گیا ویاہ۔ ہیلو۔ تیرا ہو گیا ویاہ۔ ہاں۔ بھائی، تسی پنچر لاؤ، ایویں فضول چ میرے خاوند نوں نہ مارو۔ ہاں۔ میرا خاوند جنج دا مرضی اے، ایہہ میرا ہے تاں سہی، پر توں تاں رنڈا اے۔ اچھا، ایہنوں جوان کرنا اے؟ آہو۔ ایہدے تھلے دو ٹیوباں رکھ کے ہوا بھرا دے۔ جوان تیرے برابر تے لگے نا۔ برابر۔ بھائی، گلاں چھڈو، تہانوں پتہ کنی دوروں میں آئی آں، ٹائر پنچر ہویا، میں اپنے بندے نوں بہایا تے آپ ریڑھ کے لیائی آں۔ اچھا جی۔ ٹائر پنچر ہویا، ذرا دیکھو۔ الیا آزاد دے بھا، کی ہو گیا؟ بیٹھا آزاد دے۔ ویسے آپس دی گل اے بھائی۔ آپس دی کیوں گل اے؟ میں نال بچپن چ کھیلدی رہی ایں توں، آپس دی گل اے۔ کہن دا مطلب بھائی ایہہ ویکھ کہ ایہہ ویکھ رہے او؟ آ گندی۔ کیسا کلر اے؟ ایہہ بیٹھا اے، گندا ہو گیا اے۔ کالا کلر اے، ہور کیہڑا کلر اے؟ ایہہ تہاڈے نال دا ای کلر اے۔ یعنی کہ سیم ٹو you colour اے۔ ہاں۔ سیم ٹو you نئیں، you you. اوئے ہٹ جا، ہٹ جا۔ مینوں تے غصہ، ایڈی جوان کڑی لئی پھرنا، تے کوئی کھولے گا ای۔ اینوں کھولے وا۔ میرا شیر ورگا جوان۔ اے ٹائر کھولو۔ کلفی ذرا کھولے وا کوئی۔ ہاں۔ میرا بندہ مینوں نئیں کسے کولوں کھون دیندا۔ ہاں۔ اچھا۔ مینوں نئیں پتا، ایہہ دوروں اڈ کے ڈھڈ مار دیندا ہوندا۔ اوئے، ایہہ کاں وا کہ چیل اے؟ ایہہ دوویں ای بن جاندا اس ٹائم تے جدوں مینوں تے سوال آوے۔ اچھا، تہاڈی ایتھے چڑھے گا تے نئیں، تہاڈی معاشرے چ بڑی عزت کہ بندہ جمیا جے۔ ہیلو، کیہڑا جمیا؟ اوئے ہو ہو، بندہ وے بندہ۔ او ویاہ کیتا اے۔ تن منہ والا جیہڑا ریڑھی نئیں اے، اوہ وا۔ تہانوں نئیں پتا، ایہنے ہنے ایتھے چڑھنا تے تینوں کک مار دینی۔ اوہ سڑک تے ایہنے دائی پٹھی لانی، ایہنے چڑھنا تے چھال مار دینی اے۔ گل سنو، تسی گلاں نہ کرو، اوندا پیمپر لیک اے، میں ہیلو۔ پیمپر لیک اے تے کوئی نئیں۔ غلطی ہو گئی۔ اینوں سیٹ کر دینے آں، سینی دے یار۔ ہیلو۔ ایہدے میں نونہہ، سب توں پہلے ایہدے نونہہ کٹاں گا۔ او برابر نیں۔ ہاں، اس توں بعد ایہدا تھوڑا نک کٹاں گا۔ اس توں بعد ایہدیاں نکیاں نکیاں لتاں ہور کر لئیاں، ایں کر کے جاوے، ایں کر کے۔ ہاں۔ تسی رہن دیو، جنی مرضی جاوے، تھوڑا نہ پھڑو۔ اچھا، تے ہلکی شے بھلا اٹ پھڑا یار۔ ہیلو۔ اینوں تھوڑا چوڑا تے کراں۔ کی ہو گیا؟ دیکھو بھائی، تسی کیوں نئیں سمجھ رہے؟ اچھا، تہاڈے منہ تے ڈائریکٹ ای بھائی آ جاندا۔ کدی ایہہ وی کوئی جان جی، کی حال اے؟ ماموں جان جی، سنو میری گل۔ ہاں، آرام ای۔ جوائی بھائی تہاڈا۔ کیہڑا؟ توں جوائی بھائی نئیں، توں دوائی بھائی اے، دوائی بھائی۔ آ تیرا ماموں۔ توں خالی ایڈی کو گولی اے، جوائی بھائی، میں تیرے دس کڈھنے تیرے۔ نا خبردار۔ میں مر جائے گا، میرے تینوں بچا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اللہ دی شان کے نا مر جائے گا۔ آہو۔ میں ویسے ای مر گیا ویکھ کے رشتہ تہاڈا دوواں دا۔ آمین، اللہ کرے تے۔ میرا خاوند اے، میرا ہائے ہائے، صدقے جاواں۔ میں کہنا بے شمار لعنت اے تیرے تے، تے اوہدے تے، تے میرے تے۔ تیرے تے بھردی اے۔ ہاں۔ اچھا، ایدھر آؤ نا، اتے چلو۔ ہائے ہائے، کدی اتے چلو۔ ہاں، ہاں۔ میرا بندہ، ہاں۔ میری ہائٹ مطابق۔ ہاں، لگ رہیا کہ گواچا بچہ سی میلے تے تے لبھ گیا۔ میرا گواچا بچہ میلے تے لبھ گیا۔ دے بعد کچھ نئیں کہنا، ایتھے رش لگ جانا تے میں تیری لاش کر دینی، میں۔ اچھا، ایہہ تیرا خاوند اے، ستا ای بڑا اے۔ بھائی۔ او ہیلو۔ تھلے ہی لتھ جا۔ کل میری دال فہمی تھلے ہی۔ اوتھے میں پائیاں، چڑیاں نوں پائیاں نیں، کاں کھوہ کے لے گیا۔ جو بھی ہے۔ واہ جی واہ، چڑیاں نوں پائیاں کاں نے، دسو۔ ٹوپی دیو میرے بندے دی۔ ہاں۔ ہاں، ٹوپی لوو جی، تہاڈے وال وی چھوٹے کر دے آں بھاجی۔ چھوٹے ای نیں پہلے۔ آ بیٹھو جی، میں پنچر لا دینا، بہہ جاؤ اوتھے۔ بیٹھو۔ پنچر لاؤ جلدی، منٹ۔ آ، بہہ جا۔ ہاں۔ توں دفع ہو جا۔ ہیلو۔ او توں درخت تے بہہ جا۔ ہائے ہائے۔ صدقے بھئی، صدقے۔ لا دینا پنچر۔ آ ہزار دے بھا، توں سستی رہنا جدوں ویکھیا۔ دیہاڑی توں شام نوں پوری لے لینا اے۔ ہاں۔ کی کر رہے او؟ کی اے؟ تہانوں کہیا سی نا پیمپر لیک اے، ویکھو کر کے۔ اے میں کہیا۔ نہیں لیک۔ اوئے چھال مار کے ایہدے تے بہہ جا ذرا۔ بہہ جا، انج کر کے منگیے لوکاں کولوں۔ تہاڈا منہ وی منگن والا ای لگ رہیا۔ ہاں، منہ منگن والا لگ رہیا نا، تے فیر دیو مینوں، رشتہ دے دیو۔ رشتہ دے تے دینا سی۔ ہاں۔ ساڈی کتی نے بچے نہیں دتے۔ تے توں کیویں اکھاں کھول لئیاں؟ اگوں میں نہیں کرنی۔ ایہہ میرا خاوند اے۔ اچھا۔ سمجھ آئی اے نا؟ پینچر لا۔ آہ، بالٹا دیو بھاجی۔ پتہ نہیں کتھوں آ جاندے نیں اکٹھے ہو کے۔ اچھا، تہاڈا ویاہ کدوں دا ہویا اے؟ ساڈا ویاہ نا بھائی، دراصل گل پتہ کی اے؟ ہاں۔ ہاں۔ میرا ویاہ تے انج ہو گیا سی چٹکیاں چ۔ اوہ کیویں؟ لے، میری ماں نے بس دھکا ای دتا مینوں۔ ہاں جی، اوہ نظر آن گیا دھکا۔ جیہڑا نظر آن ڈیا۔ لے کے نا اشارے تے منگیا کرو، لے جا بھائی، لے جا۔ آ کوئی پاٹے پرانے کپڑے دے جا۔ چاچا، ایہہ بالٹا چونک چ ہوئی آ، چونک چ۔ ایہہ انج رکھ، بالٹا وی نہیں چکدا یار۔ توں تے 10 پوڑیاں نہیں چڑھ سکدا سامان لے کے۔ ہاں۔ اچھا جی، لا دینا۔ پینچر دے منہ والیا۔ بیٹھو۔ بیٹھو۔ آہ، دو بوتلاں لیائی یار۔ منگا دو بوتل۔ دو بوتلاں منگا۔ پیو، پیو، پیو۔ نیکسٹ کولا منگائی، نیکسٹ کولا۔ ہاں۔ سپرائٹ کوک نہ منگائی۔ مفت کولا نہ منگاواں تہاڈے واسطے؟ آہ تہاڈی دادی امی۔ ہاں جی۔ لو جی۔ چاچا، توں سیون اپ منگا لا، تیرے ہتھ لگ کے کوکا کولا ای ہوئی۔ اچھا جی، لو جی۔ لو جناب۔ ہاں۔ کنے کی پینچر اے؟ تن پینچر نیں جی۔ تن پینچر، تیری لاش ہووے۔ گیا؟ تیری مت وج گئی اے، اجے ہاں کل ای سی نویں ٹیوب پوائی اے۔ تے میں کہیا کہ پینچر ہو جاؤ، تسیں نویں ٹیوب پوائی۔ تے تن پینچر کیویں ہو گئے؟ میں کوئی ایہہ سوہنے منہ نال جھوٹ بولن ڈیا؟ اللہ، تے ایہہ سوہنا منہ۔ ایہہ سوہنا منہ۔ آہو، ہے میں سوہنا، اونج دو کو دھپاں زیادہ لگ گئیاں۔ دھپاں زیادہ نہیں لگ گئیاں، لعنتاں بہتیاں پے گئیاں۔ لعنت نہ مینوں پائیں۔ ہاں۔ اگے میموری فل اے میری۔ تھوڑی ڈیلیٹ کراؤ، میں لعنت پانی۔ ہاں، لعنت پانی توں، میں تیرے تے لعنت پا ای نہیں سکدا۔ وجہ؟ توں ہینگ ہو جانا اے۔ اچھا چلو، چھڈو ساریاں گلاں، بھائی نے پینچر او بھین، لا دتے نیں، 300 روپیہ دے دیو۔ پینچر لاتا اے؟ آہو۔ کنے پیسے نیں؟ 300۔ شرم نہیں آندی، بھیناں کول پیسے منگدے۔ میرا تو چکر لگا، 300۔ کیہڑا 300؟ 300 ہتھ۔ بھائی، پاگل ہو۔ او دند نہ کڈھ، 300 روپیہ دے، نہیں تے اپنا بندہ گروی رکھ دے۔ او ہیلو، بندہ۔ بھائی، بندہ گروی رکھ۔ ہاں۔ توں موٹر سائیکل گروی رکھ لے۔ بندہ جاں پکھا؟ بندہ رکھ دے۔ ایہدے نال دے تینوں کنے لبھ جانے۔ ایہہ کنے لبھ جانے؟ ہاں، ایہہ ویکھ لے تے۔ مار نظر، کوئی ہے ای انج دا؟ ایہہ دس ذرا۔ نہیں جی، انج دا تے نہیں ہیگا، اک ہیگا، آہ توں ادھر آئی اے۔ نہیں، اوہ ایہہ بچہ اوہ۔ او بچہ نہیں، کٹھا کٹھا ہویا اے۔ بچہ۔ کٹھا کٹھا اے۔ اچھا، 300 روپیہ بی بی دے دے۔ توں موٹر سائیکل رکھ، میں اپنا بندہ لے آ۔ چلو، چلو۔ تے میں چلی آں۔ او بندے نوں کتھے لے کے چلی؟ او بندہ دے، او بندہ دے، او بندہ دے اپنا۔